کر دو. نحمدہ ونصلی علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحبہ یا سیدی یا حبیب اللہ. بندہ پروردگارم امت احمد نبی. بندہ پروردگارم امت احمد نبی. دوست دار چار یارم تاب اولاد علی. مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل. خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. غوث اعظم محمد کا محبوب ہے. غوث اعظم زمانے کا سلطان ہے. غوث اعظم محمد کا محبوب ہے. غوث اعظم زمانے کا سلطان ہے. غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے. غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے. سارے ولیوں کی گردن جھکائی گئی. سارے ولیوں کی گردن جھکائی گئی. مہر ان کے قدم کی لگائی گئی. چاہے اوتاد ہو چاہے ابدال ہو میرے غوث جلی کا مداخان ہے. سبحان اللہ. غوث اعظم محمد کا محبوب ہے. غوث اعظم محمد کا محبوب ہے. غوث اعظم زمانے کا سلطان ہے. غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے. غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے. قرآن پاک میں اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ذالک فضل اللہ یؤتیہ من یشاء واللہ ذو الفضل العظیم. اے اللہ تعالیٰ دا فضل اور خدا تعالیٰ جدے اتے چاہے اپنا فضل فرما دیتا ہے. ذالک فضل اللہ یؤتیہ من یشاء. اللہ تعالی جدے اتے چاہے اپنا فضل فرما دیتا ہے. واللہ ذو الفضل العظیم. اور اللہ تعالی بہت بڑے فضل والا ہے. بے شک. اوے بچے ایک جگہ تے آرام نال بیٹھ جاؤ. او کاکے بلی او بہ جا ایک جگہ تے جتھے بھی ہے نا بہ جاؤ اپنی اپنی تھان تے. توجہ میرے وال رکھو تے دھیان میرے وال رکھو. اے اج دی محفل پاک نالے ماہانہ محفل پاک ہے تے نالے سالانہ محفل پاک. 11ویں شریف دے ختم پاک دے حوالے دے نال اے ماہانہ محفل پاک ہے. اور عرس غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دے حوالے دے نال اے سالانہ محفل پاک ہے. محلہ فیض علم ٹاؤن جامع مسجد صدیقیہ دے وچ جدے وچ میں بھی حاضر ہاں تے تسی بھی ماشاءاللہ آئے ہو. بزرگ بھی نوجوان بھی بچے بھی اس مسجد دے طلباء بھی اور اس مسجد امام اور خطیب جناب مولانا علامہ قاری محمد اختر قادری صاحب اور میرے تو پہلے جناب مولانا حافظ محمد مدثر حسین قادری صاحب تلاوت قرآن بھی کر رہے سن اور حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ نذرانہ عقیدت پیش کر رہے سن اور جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دے وچ نذرانہ محبت پیش کر رہے سن.
تے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا وے خدا تعالیٰ میری بھی حاضری قبول کرے تے تہاڈی بھی حاضری قبول فرمائے۔ بچیو تسی بار بار کہن دا موقع نہیں دینا، جتھے ہے وہ اتنے بیٹھے رہا جی آرام دے نال۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی بچپن کی طرف دیکھیے نا تے آپ دی بچپن تواڈے واسطے مشعل راہ ہے۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے بچپن اس طرح نہیں سی گزاریا جس طرح تسی گزاردے ہو پے، شرارتاں کر کے، شیطانیاں کر کے، ایک دوجے نوں چھیڑ کے، یا گلیاں بازاراں دے وچ آوارہ گردی کر کے، ٹائم ضائع کر کے۔ جناب غوث پاک نے بچپن تواڈے وانگر نہیں سی گزاریا۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے بچپن اس طرح گزاریا سی جس طرح نبیاں دے نبی حضرت محمد مصطفیٰ نے گزاریا۔ نہ بھائی ایسے نہیں بولو، تھوڑی آواز نال سبحان اللہ کہو ضرور، مگر تھوڑی آواز نال کہو۔ حضرت غوث پاک رحمت اللہ علیہ نے جو کہ ولیاں دے ولی نے، ولیاں دے ولی نے بچپن اس طرح گزاریا سی جس طرح نبیاں دے نبی جناب محمد مصطفیٰ نے گزاریا سی۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نو اللہ تعالی نے مرتبہ مقام عطا فرمایا، کیڑا؟ آپ ولیاں دے سردار، آپ سارے ولیاں دے سردار، سارے غوثاں دے سردار، سارے کتباں دے سردار، سارے ابدالاں دے سردار سن۔ اور یہ مرتبہ مقام ایویں نہیں سی ملیا، یہ مرتبہ مقام بچپن دے وچ علم دین حاصل کر کے اور پھر جدو جوان ہو گئے دین دا علم سکھ لیا، علوم و فنون سکھ لے، ظاہری باطنی علوم سکھ لے، تو پھر چلے بھی کیتے، ریاستاں بھی کیتیاں، عبادتاں بھی کیتیاں، تلاوتاں بھی کیتیاں، سخاوتاں بھی کیتیاں، اور عراق دے بڑے بڑے جنگلاں دے وچ جا کے تنہائی وچ بیٹھ کے اللہ تعالیٰ دا ذکر بھی کیتا، آخرت دا فکر بھی کیتا، جہاد بے نفس بھی کیتا، اور شیطان دی پیروی دے کولوں بھی بچے، اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں مردہ سنتاں نو زندہ بھی کیتا، بھکھاں بھی کٹیاں، پیاساں بھی برداشت کیتیاں، بڑے بڑے مجاہدات کیتے، بڑیاں بڑیاں ریاستاں تے عبادتاں کیتیاں، جہاد بالکفار بھی کیتا، جہاد بے نفس بھی کیتا۔ اے ساریاں منزلاں طے کرن تو بعد خدا دی ذات بابرکات نے آپ نو مقام میں اے عطا فرمایا کہ آپ دا قدم مبارک سارے ولیاں دیاں گردناں دے اوپر رکھا دیتا۔ قادمی حاضی علی رکبت کل ولی اللہ، حضرت غوث پاک رحمت اللہ علیہ دا فرمان ہے میرا ایک قدم مبارک سارے اولیاء دیاں گردناں دے اوپر۔ اے بچو ادھر دیکھو، ادھر اے میرا قدم سارے ولیاں دیاں گردناں دے اوپر، سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو میرے غوث جلی کا مداح خان۔ چھوٹے بچے پاویں بولو تے پاویں نہ بولو لیکن بڑے حضرات ضرور جواب دو، سبحان اللہ کا دوست۔ میں تھوڑا جہا نا اے جڑا غوث پاک رحمت اللہ علیہ دا مقام ہے نا کہ سارے ولیاں دیاں، سارے کتبہ دیاں، سارے ابدالہ دیاں گردناں دے اوتے آپ دا قدم مبارک ہے، یہ دے بارے میں تھوڑی جی وضاحت کرنا چاہنا ہوں۔ توجہ دے نال غور دے نال سنو کہ یہ مقام خدا تعالی نے عطا فرمایا، کس طرح عطا فرمایا تسی سن لیا تے جدو مقام عطا فرمایا پھر کسے ولی نے انکار نہیں کیتا۔ اس وقت بڑے بڑے ولی تے بڑے بڑے غوث تے بڑے بڑے کتب بھی ایسن، پر کسی نے آپ دے اس اعلان دا انکار نہیں کیتا، بلکہ سارے نے اپنی اپنی گردناں چکا لیا۔ حضرت امام عبد القادر بن محی الدین اربلی رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب تفریح الخاطر دے وچ ایک روایت نقل کرتے ہیں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک مرتبہ حضرت عمر فاروق اور حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو وصیت فرمائی سی کہ اے عمر اے علی
ادھر تسی میرے وال ویکھو جی، ادھر ادھر اللہ والے ادھر ویکھو. تسی دونوں نے پتہ کی کرنا ہے، اے عمر اے علی، تسی دونوں نے پتہ کی کرنا ہے. یا رسول اللہ حکم ہوئے. فرمایا تسی دونوں نے میرے وصال تو بعد ملک یمن دے وچ جا کے میرے ایک عاشق غلام دیوانے مستانے حضرت اویس کرنی دے نال ملاقات کرنی. اور کاکا بلی بھائی اصل او دے نال تسی ملاقات کرنی ہے. یا رسول اللہ ہور حکم. فرمایا تسی اونوں میرا جبہ تحفے دے طور تے دینا ہے تے نالے تسی میرا اونوں سلام کہنا ہے، نالے تسی میرا پیغام دینا وے کہ اے اویس کرنی میری امت دے واسطے بخشش دیاں دعاواں کرو. جناب فاروق اعظم نے عرض کی یا رسول اللہ ٹھیک ہے. جناب مولا علی شیر خدا نے بھی عرض کی یا رسول اللہ ٹھیک ہے. حضور علیہ الصلوۃ والسلام دا وصال ہو گیا. جناب صدیق اکبر دا زمانہ آیا، وہ گزریا. حضرت فاروق اعظم دا زمانہ آ گیا. آپ تخت خلافت دے جلوہ فروز ہوئے اور حضرت عمر فاروق نے حضرت مولا علی شیر خدا دے نال مشورہ کیتا. ایک جنا تسی اگر پیچھے کو بٹھا دو نا انہاں دے کول تے الجھن ختم ہو جائے گی. کوئی سیاںا بندہ پیچھے بیٹھ جائے نا، ایک جنا ادھر بیٹھ جائے ایک جنا ادھر بیٹھ جائے. اے قوم ماشاءاللہ ایسی انہاں دی ڈیوٹی دینی پیندی ہے ماشاءاللہ. اللہ تعالیٰ انہاں نوں ادب احترام دی توفیق دے. مسجد دا بھی ادب کریا کرو تے وڈیاں دا بھی ادب کریا کرو تے قرآن پاک دا بھی ادب کریا کرو، حدیث پاک دا بھی ادب کریا کرو تے نالے اپنے والدین دا بھی ادب کریا کرو. جدوں مشورہ کیتا دونوں نے مشورہ کر کے ٹر پے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جبہ مبارک نال لیا تے ٹر پے. چلدے چلدے جدوں ملک یمن دے وچ پہنچے تے لوکاں نوں پوچھیا کہ ایتھے ایک اویس نامی بندہ ہوندا ہے. انہاں آکھیا جی ہاں ہوندا ہے. فرمایا کتنے میں؟ فلانی تھان تے چلے جاؤ. اتنے چلے گئے. جا کے حضرت اویس کرنی دے نال ملاقات کی. ملاقات کرن تو بعد حضرت فاروق اعظم نے فرمایا کہ اے اویس کرنی، مولا علی نے فرمایا اے اویس کرنی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے تانوں سلام دتا ہے تے نالے تانوں تبرک دے طور تے تحفے دے طور تے اپنا جبہ مبارک عطا فرمایا تے نالے حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے سن میری امت دے واسطے بخشش دیاں دعاواں کرو. تسی ذرا اٹھو نا، ایتھے بیٹھو ذرا بندے کو ایتھے ایتھے. چلو ہن 4 بجے تہاڈی ڈیوٹی لگی ہون ذرا کو دھیان دے نال بیٹھے آ جائے. حضرت فاروق اعظم نے اور مولا علی نے جدوں پیغام بھی دے دیتا، سلام بھی دے دیتا تے جبہ بھی دے دیتا، حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ نے اپنا سر مبارک سجدے وچ رکھ دیتا. سر مبارک سجدے وچ رکھیا تے امت مصطفیٰ دی بخشش دے واسطے دعاواں کرنیاں شروع کر دیتی. سبحان اللہ. حضور دی امت دے واسطے بخشش دیاں دعاواں کرنیاں شروع کر دیتی. اینا لمبا سجدہ کیتا، اینا طویل سجدہ کیتا کہ غیب دے وچوں آواز آئی اللہ تعالی دی طرفوں، غیب دے وچوں آواز آئی کہ اے اویس کرنی اپنا سر مبارک سجدے وچوں چک لو، تہاڈی دعا قبول ہو گئی ہے تے تہاڈی دعا دی برکت دے نال میں اپنے محبوب دی ادھی امت نو بخش دیتا ہے. ادھی امت دی بخشش فرما چھڑی ہے اور ادھی امت دی بخشش میں اپنے پیارے غوث پاک اپنے محبوب بندے حضرت شیخ عبد القادر جیلانی دی دعا دے نال بخشاں گا. جدوں حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ نے حضرت غوث پاک شیخ عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ دا نام پاک سنیا تے اللہ تعالی دی بارگاہ چ عرض کیتی یا پروردگار عالم شیخ عبد القادر جیلانی غوث پاک کون نے تے اس ویلے کتھے نے؟ اللہ تعالی دی ذات بابرکات دی طرفوں آواز آئی اے اویس کرنی حضرت شیخ عبد القادر جیلانی غوث پاک رحمت اللہ علیہ میرے پیارے محبوب حضرت محمد مصطفیٰ دی آل وچوں پیدا ہون گے.
اجے دنیا دے تشریف نہیں لے آئے، میرے محبوب دی آل پاک دے وچوں پیدا ہون گے۔ یا پروردگار عالم اس ویلے انہاں دی روح کتھے وے؟ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا اے اویس کرنی، میرے پیارے مقرب بندے حضرت شیخ عبد القادر جیلانی دی روح مبارک اس وقت مقام دنا تو اتے مقام فتح دلہ، مقام فتح دلہ تو اتے مقام کعبہ قوسین، تے مقام کعبہ قوسین تو اتے مقام او ادنا ہے، تے مقام او ادنا دے اتے حضرت غوث پاک دی روح سرفراز۔ فرمایا مقام او ادنا دے ہوتے ہوئے میرے غوث پاک شیخ عبد القادر جیلانی دی روح مبارک۔ یا پروردگار عالم مزید انہوں دا کوئی تعارف؟ رب العالمین نے فرمایا جس وقت او میرا بندہ دنیا دے ہوتے آئے گا، بغداد شریف دے وچ او دا مسکن ہوئے گا، شہر جلان او دا مولد ہوئے گا، تے جس وقت دنیا دے ہوتے آئے گا وقت گزرتا جائے گا، ایک وقت ایسا آئے گا کہ بغداد کی جامع مسجد کے ممبر دے ہوتے بیٹھ کے میرا حکم دینار تے میرے محبوب دے حکم دینار اور اعلان کرے گا قدمی ہی علی رکبت کل ولی اللہ، میرا ایک قدم سارے ولیاں دیا گردنا دے ہوتے ہیں۔ کہ اس ویلے سارے ولی، سارے غوث، سارے کتب، سارے ابدال اپنی اپنی گردنا جھکا لیں گے۔ تو جناب اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے جدو حضرت غوث پاک رحمت اللہ علیہ دا تعارف سنیا تے عرض کیتی یا پروردگار عالم جس وقت حضرت غوث پاک دنیا تے تشریف لے آؤ گے وہ اعلان فرمان گے تے انہاں دا اعلان سن کے سارے ولی اس وقت جڑے ہون گے وہ اپنی گردنا چکا لیں گے تے میں تیرے کولو او دا تعارف سن کے تے جو انہیں اعلان کرنے یا نہ تو فرما دیتا وے تے میں ہجے ہونے ہی انہاں دا نام مبارک سن کے تے انہاں دا اعلان سن کے میں ہونے ہی اپنی گردن چکا لینا، انہاں دا ادب کردے ہویا، انہاں دا احترام کردے ہویا میں ہونے ہی اپنی گردن چکا لینا وا۔ سارے ولیوں کی گردن جھکائی گئی، مہر ان کے قدم کی لگائی گئی، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو میرے غوث جلی کا مداح خان ہے۔ نمبر 2 ہن سنو، نمبر 2 اسے کتاب تفریح الخاطر دے وچ حضرت علامہ اربلی رحمت اللہ تعالی علیہ لکھ دینے اور حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب رسالہ روحی وچ لکھ دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے لاڈلے بیٹے آلے نبی اولاد علی حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ آپ کی روح سی مقامے بنا دے ہوتے اور روایات میں چاہتا ہے کہ جس وقت حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دا ظہور ہویا آپ دی ولادت باسعادت ہوئی تے آپ دی گردن مبارک دے ہوتے ایک نشان سی، حضرت غوث پاک دی گردن مبارک دے ہوتے ایک نشان سی۔ اور اے ویکھو حضور علیہ الصلوۃ والسلام پیدا ہوئے سن، آپ دے دونوں موڈیاں دے درمیان ایک نشان سی مہر نبوت دا، او دے اوتے لکھیا سی محمد رسول اللہ، کلمہ قدرت دے نال اس مہر نبوت لکھیا سی محمد رسول اللہ۔ نانا پیدا ہویا تے دونوں موڈیاں دے درمیان مہر نبوت دا نشان سی، اے نواسا پیدا ہویا، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ پیدا ہوئے، دنیا دے اوتے تشریف لے آئے تے آپ دے دونوں موڈیاں دے درمیان گردن دے اوتے ایک نشان سی، کدا نشان سی؟ ایک قدم دا نشان سی۔ حضرت غوث پاک دی گردن دے اوتے ایک قدم دا نشان سی، قدم دا نشان۔ علماء فرماندے نے، محدثین فرماندے نے اے نشان کادا سی؟ اے نشان نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دا نشان سی۔ بولو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دا نشان سی۔ کس طرح نشان لگا؟ اٹھا کے دیکھو رسالہ روحی حضرت سلطان باہو فرماندے نے، حضرت امام اربلی رحمت اللہ تعالی نے تفریح الخاطر دے
جدو نبی کریم علیہ الصلوۃ والسلام معراج دی رات نو لا مکان دی طرف جا رہے سن. پہلا آسمان عبور کیتا، دوجا کیتا، تیجا کیتا، چوتھا کیتا، پنجواں کیتا، چھواں کیتا، ستواں کیتا، اگے سدرۃ المنتہا آ گیا. جناب جبریل علیہ الصلوۃ والسلام ہاتھ جوڑ کے کھلو گے، عرض کی یا رسول اللہ ایدوں اگے میں نہیں جا سکتا، ایدوں اگے میں نہیں جا سکتا، اے میری انتہا ہے، اس تو اگے میں نہیں جا سکتا. کتابوں میں چاہتا ہے کہ جس وقت جبریل جواب دے گئے، براق جواب دے گیا، اس تو اگے ایک رف رف ظاہر ہویا. اس رف رف دے ہوتے حضور علیہ الصلوۃ والسلام سوار ہوئے. بڑا لمبا طویل سفر اس رف رف نے طے کرایا. ایک وقت ایسا آیا، ایک مقام ایسا آیا، رف رف کی بھی انتہا ہو گئی، رف رف کی بھی انتہا ہو گئی. اس تو اگے ایک نوری تخت ظاہر ہویا. نوری تخت دے ہوتے حضور صلی اللہ علیہ وسلم سوار ہوئے. کافی لمبا طویل سفر اس نوری تخت نے طے کرایا. ایک مقام ایسا آیا اور نوری تخت بھی جواب دے گیا، وہ بھی غائب ہو گیا. اگو نبی پاک علیہ الصلوۃ والسلام کے واسطے کوئی سواری نہیں. حضور علیہ الصلوۃ والسلام کسی سواری کے محتاج تے نہیں. خدا تعالیٰ دی ذات بابرکات نے اپنے محبوب علیہ السلام نو رفتار نبوت عطا فرمائی ہے کہ وہ رفتار نبوت اتنی تیز تھی کہ کسی سواری کے محتاج حضور علیہ الصلوۃ والسلام نہیں سن. لیکن پھر بھی حضور علیہ الصلوۃ والسلام کی عزت افزائی دے واسطے کی ہوا؟ حضرت سلطان باہو رحمت اللہ علیہ فرماؤندے نے اللہ رب العالمین دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب دی سواری دے واسطے جناب غوث اعظم دی روح نو پیش فرما چھڑے. حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی روح سواری دے طور دے اوتے حاضر ہو گئی. عرض کیتی یا رسول اللہ میرے تے سوار ہو. عرض کیتی نانا جان میرے تے سوار ہو. میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی روح دے اوتے سوار ہوئے جنہی سواری دے واسطے پیش کی گئی تھی. حضور علیہ الصلوۃ والسلام نے جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی روح دی سواری دے اوتے آپ نے سوار ہو کے لامکان دا سفر طے کرنا شروع کر دیتا. حتیٰ کہ اینا سفر طے کرایا مقام دنا دے ہوتے پہنچے، پھر مقام فتح اللہ دے ہوتے پہنچے، پھر مقام کعبہ قوسین دے ہوتے پہنچے، پھر مقام او ادنا دے ہوتے پہنچے. حضور نبی کریم علیہ السلام نے فرمایا اے عرض کے اللہ تعالی دی بارگاہ دے اندر عرض کیتی یا پروردگار عالم اے سواری کیڑی سواری ہے؟ اللہ رب العالمین دی ذات بابرکات نے فرمایا اے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام اے تیری آل دے وچوں ایک بچہ پیدا ہوے گا، اے جڑا سارے ولیاں دا سردار ہوے گا، سارے غوثاں دا سردار ہوے گا، سارے قطباں دا سردار ہوے گا، سارے ابدالاں دا سردار ہوے گا. او دی روح نو میں تیری سواری دے واسطے پیش کر دیتا وے. اللہ رب العالمین دی ذات بابرکات دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے جدوں دیکھیا میرے نواسے نے اپنی روح سواری دے واسطے پیش کر دیتی ہے. اے لامکان دا سفر طے کردے جدوں مقام او ادنا دے اوتے پہنچے حضور نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرے پیارے بیٹے، اے میرے پیارے بیٹے، اے میرے پیارے بیٹے، جس طرح تو آج میری سواری دے واسطے اپنے آپ نو پیش کیتا وے کہ میرا قدم تیری گردن دے ہوتے وے، میرا قدم تیری بولو میرا قدم تیری گردن دے ہوتے وے. چپ کرو تھی نہ بولے آجے میرا قدم بولو تیری، میرا قدم تیری گردن دے ہوتے وے. اے میرے پیارے بیٹے، اے میرے پیارے نواسے، اے غوث پاک میرا قدم میرا چراغ نو تیری گردن دے ہوتے وے. ایک وقت ایسا بھی آئے گا اے میرے پیارے لاڈلیا بیٹیا نواسیا، اے میرے غوث پاک عبد القادر جیلانی ایک وقت ایسا بھی آئے گا اج میرا قدم تیری گردن دے ہوتے ہوئے، ایک وقت ایسا آئے گا تیرا قدم سارے ولیاں دیا گردناں تے ہوے گا. میرا قدم تیری گردن دے ہوتے تے تیرا قدم سارے ولیاں دی گردن دے ہوتے ہوے گا. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے او اپنا قدم مبارک حضرت غوث پاک دی گردن دے ہوتے رکھیا، او دا نشان لگیا. جدوں حضرت غوث پاک پیدا ہوئے اے بچے نوں کر
حضرت غوث پاک رضی اللہ تعالی عنہ جدو پیدا ہوئے تے حضرت فاطمہ ام الخیر رضی اللہ تعالی عنہ نے دیکھا آپ کی والدہ محترمہ نے آپ کے والد محترم حضرت شیخ ابو صالح رضی اللہ تعالی عنہ نے دیکھا کہ حضرت غوث پاک دی گردن دے اوتے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدماں دا نشان لگا ہویا سی. نعرہ تکبیر، نعرہ بھی بولو نعرہ رسالہ، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، عظمت و شان مصطفیٰ. جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے حضور علیہ الصلوۃ والسلام دا قدم اپنی گردن دے اوتے لوایا. اللہ رب العالمین دی ذات بابرکات نے کی صلہ عطا فرمایا. سارے ولیاں غوثاں قطباں ابدالاں دیاں گردناں دے اوتے حضرت غوث پاک دا قدم لگا. او ولی نہیں بن سکدا جنی دیر تک غوث پاک دے قدم دی مہر نہیں لگ جاندی. سارے ولیوں کی گردن جو کائی گائی، سارے ولیوں کی گردن جو کائی گائی، مہر ان کے قدم کی لگائی گائی. سارے بولو مل کے، سارے ولیوں کی گردن کائی. میرے وہ سوچو کرو گے پھر سمجھ آ جائے گی نا. سارے ولیوں کی گردن جو کائی گائی، مہر ان کے قدم کی لگائی گائی. چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، چاہے اوتاد ہو چاہے ابدال ہو، میرے غوث جلی کا مداخان ہے، میرے غوث جلی کا مداخان ہے. غوث اعظم محمد کا محبوب ہے، غوث اعظم زمانے کا سلطان ہے. غوث اعظم کی ہر جام کی دھوم ہے، غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے. اور سنو حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ دا اعتراف. حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے سلسلے دے بزرگاں دے وچوں ایک بزرگ نے، وہ بھی اتے جڑے بزرگ ہوئے نے حضرت غوث پاک تو اتے، حضرت مولا علی شیر خدا تو بعد، حضرت مولا علی شیر خدا تو تھلے تے حضرت غوث پاک تو اتے جڑے بزرگ ہوئے نے. انہاں بزرگاں دے وچوں ایک بزرگ جنہاں دا نام ہے حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ. آپ فرماندے نے کدوں ایک مرتبہ آپ خطبہ جمعہ ارشاد فرماندے نے پے، خطبہ جمعہ ارشاد فرماندیاں آپ نے پڑھا قدم علی رکبتی، آپ نے فرمایا او دا قدم میری گردن دے ہوتے بھی ہے، او دا قدم میری گردن دے ہوتے بھی ہے، او دا قدم میری گردن دے ہوتے بھی ہے. قدم علی رکبتی، او دا قدم میری گردن دے ہوتے بھی ہے. تے جدوں لوکاں نے سنیا، لوکی اللہ دا قرآن پہ سندے سن، لوکی نبی پاک علیہ السلام دا فرمان پہ سندے سن، لوکی قرآن دی آیتاں پہ سندے سن، لوکی نبی پاک علیہ السلام دی حدیث دی روایتاں پہ سندے سن. خطبہ جمعہ ختم ہویا، نماز جمعہ ادا کرن تو بعد حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ دے مرید حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ دی خدمت دے اندر حاضر ہو گئے. عرض کیتی حضور ایک مسئلہ پوچھنا وے، اپنا شک کڈانا وے، اپنا شبہ کڈانا وے. آپ نے فرمایا کہڑا مسئلہ وے، کہڑا شک پیا گیا وے. حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ دی خدمت دے اندر لوکاں نے عرض کیتی حضور اج تسی خطبہ جمعہ ارشاد فرماندیاں ایک جملہ استعمال فرمایا وے، او جملے دا تعلق نہ قرآن دے نال ہے، او جملے دا تعلق نہ حدیث پاک دے نال ہے، نہ اللہ دے قرآن وچ آیا وے، نہ نبی پاک علیہ السلام دی حدیث پاک وچ آیا ہے، نہ کسی آیت دا جو دے، نہ کسی روایت دا جو
دے آپ نے تسی خطبہ جمعہ وچ فرمایا سی قدمہ علی رکبتی او دا قدم میری گردن دے اوتے وی ہے ایدی کی حقیقت سی ایدی کی وجہ سی آپ نے کیوں ارشاد فرمایا وے حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا میں خطبہ جمعہ ارشاد فرمانا تھا پیا میرے اوتے حالت کشف جریہ تاری ہو گئی میں دیکھیا میرے اوتے غیب دا جہان جڑا سی منکشف ہو گیا میں غیب دے جہان وچ ویکھیا بغداد شریف دے وچ ایک بچہ پیدا ہوے گا او بغداد شریف دی منبر دے مسجد دے منبر دے اوتے بیٹھ کے اعلان کرے گا قدمی ہی علی رکبت کل ولی اللہ میرا ایک قدم سارے ولیاں دیاں گردناں دے اوتے وے اس وقت ہزاراں دی تعداد وچ ولی سن انہاں ساریاں نے گردناں جھکا لیاں دور والیاں بھی گردناں جھکا لیاں نزدیک والیاں بھی گردناں جھکا لیاں جڑے ولی مشرق وچ سن انہاں نے گردناں جھکا لیاں جڑے مغرب وچ سن انہاں نے گردناں جھکا لیاں جڑے شمال وچ سن انہاں نے گردناں جھکا لیاں جڑے جنوب وچ سن انہاں نے گردناں جھکا لیاں ساری دنیا دے ولیاں نے غوثاں نے کتباں نے ابدالاں نے گردناں جھکا لیاں سن اس واسطے انہاں دی ولایت دا ادب و احترام کردے ہوئے میں کیوں پیدا ہجے وہ نہیں ہویا لہذا میں وہ پیدا ہون تو پہلے وہی ولایت کا اقرار کردے ہویا اعتراف کردے ہویا میں بھی اقرار کرنا وا قدمہ علی رکبتی اس واسطے انہاں سارے ولیاں نے اقرار کیتا انہاں دے نال میں بھی اقرار کر لیا جے تہاڈیاں گردناں دے اوتے وے تے میری گردن دے اوتے وی اودا قدم مبارک سارے ولیوں کی گردن جو کائی گئی سارے ولیوں کی گردن جو کائی گئی مہر ان کے قدم کی لگائی گئی مہر ان کے قدم کی لگائی گئی چاہے اوتاد ہو چاہے افضال ہو میرے غوث جلی کا مداخان ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ اس وقت خراسان دے پہاڑاں دے وچ مجاہدات پہ کرتے سن جدوں آپ نے بغداد دی مسجد دے منبر دے اوتے بیٹھ کے اعلان کیتا تو اس وقت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ خراسان دے پہاڑاں وچ خدا تعالی دی عبادت کرتے سن پے تو جدوں آپ نے غیبی طور تے یہ آواز سنی تو اس وقت آپ نے ارشاد آپ نے حضرت غوث پاک دی بارگاہ چرد کیتی قدمہ کا علی راسی بھائی دوجے ولیاں دیاں گردناں تے تہاڈا قدم مبارک ہے میرے سر دے اوتے بھی تہاڈا قدم ہے تے میریاں آنکھاں اوتے بھی تہاڈا قدم مبارک ہے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ نے قرار کیتا حضرت شیخ شہاب الدین سور وردی رحمت اللہ علیہ نے قرار کیتا حضرت شاہ نقش بند بخاری رحمت اللہ تعالی علیہ نے قرار کیتا حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ علیہ نے قرار کیتا آپ ایک مرتبہ بیٹھے ہوئے حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ تے آپ دی مجلس وچ ایسے جملے کا تذکرہ کیتا گیا کہ جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے فرمایا میرا قدم سارے ولیاں دی گردنوں تے حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ نے فرمایا میرے سر دے اوتے یا میری گردن دے اوتے نہیں بلکہ حضرت غوث پاک دا قدم مبارک میریاں اکھاں دی پتری دے اوتے وے اور میں اس وقت حضرت غوث پاک دے سامنے موجود ہوں میرے پیروں نے تے اے حضرت غوث پاک دی بارگاہ سے کیتا نا میرے پیر کون نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ حضرت بابا فرید الدین گنجی شکر فرماندے نے میرے پیر حضرت خواجہ معین الدین چشتی اجمیری نے تے اے عرض کیتی سی نا کہ حضرت غوث پاک دا قدم میریاں اکھاں تے بھی ہے تے میرے سر دے اوتے بھی ہے میں اس وقت حضرت غوث پاک دے زمانے میں ہوندا تے آپ دے سامنے بیٹھ کے جدوں آپ اعلان کرتے میں فوراً حضرت غوث پاک دے قدموں میں جا کے بیٹھ کے آپ کا قدم مبارک پھڑ کے اپنی آنکھاں دی پتلی اوتے رکھ لینا سی یہ جناب غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے مقام عطا فرمایا کسے بھی ولی نے
جناب غوث پاک دی عظمت دا انکار نہیں کیتا، اس اعلان دے اوتے سارے ولیاں نے سر تسلیم خم کر دیتا۔ جب نبیاں دے نبی دی واری آئی نا روزے ازل دے وچ نبیاں دے نبی دی واری آئی تے خدا نے فرمایا لا تؤمنون بہ ولا تنصرون، اور تسی اقرار کر دیو کہ میرے محبوب دے اوتے تسی ایمان بھی لینا تے انہاں دی مدد بھی کرنی ہے۔ 1,00,000 تے کئی ہزار نبی رسولہ پیغمبراں نے سر تسلیم خم کر دیتا۔ کسی نبی نے انکار نہیں کیتا، کسی رسول نے انکار نہیں کیتا، کسی پیغمبر نے انکار نہیں کیتا، سارے نبیوں نے عرض کی تھی قالوا اقررنا، یا اللہ اسی اقرار کرنے ہیں، اسی تیرے محبوب دے اوتے ایمان بھی لے آواں گے تے تیرے محبوب دی مدد بھی کران گے۔ سارے نبیوں دے نبی دیواری آئی تے سارے نبیوں نے سر تسلیم خم کر دیتا۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دے ولایت دی واری آئی تے سارے ولیاں نے سر تسلیم خم کر دیتا۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ مصطفیٰ جان رحمت تیرا ہو سلام شمع بد میں ہدایت میرا سلام شمع بد میں ہدایت میرا غوث اعظم امام کو غوث اعظم امام کو جلوائے شان قدرت لاکھوں سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بد میں ہدایت لاکھوں سلام، جس کی منبر بنی گردن اولیاء، جس کی منبر بنی گردن اولیاء، اس قدم کی کرامت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت لاکھوں سلام شمع بد میں ہدایت پہ لاکھوں سلام، مجھ سے خدمت کے قدسی کہے ہر ہزار، مجھ سے خدمت کے قدسی کہے ہر ہزار، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ علیکہ، اصطفیٰ لغوث اعظم، اصطفیٰ لغوث اعظم، گنج بخش فیض عالم، گنج بخش فیض عالم، صدقائے امام اعظم، صدقائے امام اعظم، دور ہو سبھی کے رنج و غم، یا نبی سلام علیکہ، یا رسول سلام علیکہ، یا حبیب سلام علیکہ، صلوات اللہ
کے حق میں یہ دعا کر سب پڑے روزہ پہ جا کر سب پڑے روزہ پہ جا کر یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیہ۔ سب آپ تشریف رکھو، ختم پاک اس کے بعد دعا خیر۔